تھوڑی تاڑی دی گونجے تشریف لاندے جناب ڈاکٹر قمر عباس احمد بسم اللہ الرحمن الرحیم۔ جملہ واجب القدر واجب الاحترام میرے تمام سینئر شراء صاحب اور جملہ احباب دوستانوں، بندہ ناچیز ڈاکٹر قمر عباس احمد کا محبتاں چاہتا بریا السلام علیکم۔ حکم میرے بڑے بھائی جان کے صاحب کا میں اپنے استاد محترم مولانا علی ندیم دارا صاحب اور اجازت لے لیا۔ بسم اللہ جی استاد نے شیخ کو آغاز کر سکتے۔ بسم اللہ جی بسم اللہ۔ لاجپال جلوس نہ ہیر دس ہے رتی لاکھ پہ ہیل تو آ گئے۔ لاجپال جلوس نہ ہیر دس ہے رتی لاکھ پہ ہیل تو آ گئے۔ بے لاج اقرار ندیم بلا گئے لاجپال تاکیل تو آ گئے۔ اور کئی پارو ندیاں جھاگ کے اپڑے کئی سیفل جھیل تو آ گئے۔ کئی نبوے دے نال نہ علم ہویا بندے سو میل تو آ گئے۔ مخلوق خدا وچ افضل ہیں اللہ پاک دا شکر ادا کر۔ مخلوق خدا وچ افضل ہیں اللہ پاک دا شکر ادا کر۔ کر شفقت آپ تو چھوٹیاں تے بڑیاں دا خاص حیا کر۔ اور رکھی رام محفوظ گناہاں تو منگی روز تو زمن دعا کر۔ آپ پہ ہر مشکل آسان ہو سی دی ذات دے نال چڑی سیکتا تاپتا جھٹ دا جھٹ او دا سیک پچا کے ویکھی۔ کدی دکھ دے گرم انگاریاں تے بت اپنا تا کے ویکھی۔ اور پتہ لگ سی زمن وچھوڑیاں دا پل پل ازما کے ویکھی۔ میرے وانگو تانگ دے نیزیاں تے دیں چار دیوار کے ویکھی۔ بڑی مہربانی۔ تیرے زمن دیدار دی سیک دے وچ تیرے تھیں دیاں پھریاں گلیاں۔ تیرے زمن دیدار دی سیک دے وچ تیرے تھیں دیاں پھریاں گلیاں۔ تیرے دیس تے دیس دے واسیاں تو پئیاں جا جا جھڑکا جلیاں۔ اور پالا یا پوا کے جوگی تو میں جدن وکھائیاں تلیاں۔ وڈا منو کے میرے لیک دیاں تیرے نال بڑی مہربانی۔ سنگ پھٹے ہوئے جدن بھی یاد آندے ہنجواں دے آر پرونا رونا۔ سنگ پھٹے ہوئے جدن بھی یاد آندے ہنجواں دے ہار پرونا بک بک رونا۔ لتھے ابھرے سیک دی سولی تے سجنا دی شکل لونا بک بک رونا۔ اور بے وسیاں اپنی صدرانوں ہتھی اپنے زمن میں کونا بک بک رونا۔ جنہ جاتے بمڑ اٹھی مڑا اٹھے جدن کھلوتا ہونا بک بک رونا۔ سرابی ایک کتا جلے بوت نو رول کے ڈٹھا ہے توتے وانگ بول کے ڈٹھا ہے۔ جلے بوت نو رول کے ڈٹھا ہے توتے وانگ بول کے ڈٹھا ہے۔ میرا مڑ بھی نہیں بنیا وہ پھلا نال تو جناب ڈاکٹر قمر عباس احمد صاحب